خلیفے کی عزت ودے فیصلہ کر گیا فیصلہ کر گیا خود حبیب خدا فیصلہ کر گیا خود حبیب خدا تصفی کا نبی تو کرائی گیا جا کے جگ دے کرم آیا شاہ امم اپنی رحمت نور اللہ نیاز اللہ تو بلند کر میرا تکبیر اپنی رحمت نو جگ دے شیر پڑھنا پیا 1 لاکھ روپے دا شیر بلکہ 1 لاکھ روپے دی ہیڈ لائن 6-17 پڑھسا سمجھ آونے تیرے مسلک دی ترجمانی ہوئے طریق قدیم آل سنت ہوندہ حق ادا کرا ہاتھ بلند کر کے حوصلہ افزائی کرنے سو اپنا چاہنا کہ ہے خلافت بلا فصل صدیق دی پہلا خلیفہ کون پہلا خلیفہ صدیق اعلان بدا کرنا اللہ دی قسمیں روو پٹو شور مچا دو سر وچ مٹیاں پاؤ ماتم کرو پیر کرو کچھ نہیں پڑھنا آکھنا چاہنا کہ ہے خلافت بلا فصل صدیق دی کوڑے اج تئی علیحدہ کھڑا کوڑے خلافت بلا فصل صدیق دی کوڑا اج تئی علیحدہ کھڑا کوڑا اج تئی علیحدہ کھڑا کوڑا اج تئی علیحدہ کھڑا کوڑے تئی علیحدہ کھڑا کوڑے مارے کھڑا روز بابا دے وچ روز کوڑا دے موت تے کوڑے روز کوڑا دے موت تے کوڑے روز کوڑا دے موت تے کوڑے شکر کوئی اگر تبرزی تے ادر کے خبر معتبر شکر کوئی شکر کوئی اگر شکر کوئی اگر شکر کوئی اگر تبرزی تے ادر کے خبر معتبر شکر کوئی اگر تبرزی تے ادر کے خبر معتبر پیارا خیبر شکر سونا شاہ زمان پیارا خیبر شکر سونا شاہ زمان دست صدیق پہ ہاتھ دکھائی گیا جا کے جگ دے کرم آیا شاہ امم اپنی رحمت نو جگ دے آدھر دوستان گال مقامنا چاہنا کہ جس مقدر ہدایت ہوئے توڑ دی سر کے صدیق کی شان خردار ہے جس مقدر ہدایت ہوئے توڑ دی سر کے صدیق کی شان سر کے صدیق کی شان خردار ہے ابن سبادہ صحابہ سر کے سردار ہے آہی بردار ہے سر کے سردار ہے آہی بردار سر کے سردار ہے آہی بردار ہے ابو بکر و عمر عثمان و حیدر چارے ہیں جی قدر ابو بکر و عمر عثمان و حیدر چارے ہیں جی قدر ابو بکر و عمر عثمان و حیدر چارے ہیں جی قدر آپ دے جانشی صاحب یقین آپ دے جانشی سارے صاحب وہ پٹو گھوڑے دے بکول جانشی سارے صاحب یقین آپ دے جانشی سارے صاحب یقین خود محمد جنہ کو پڑھائی گیا جاگے جگ دے کرم آیا شاہ امم اپنی رحمت نو جگ دے بڑھائی گیا مٹے ہر کئی دے گم پھلے رنجو عالم رستہ جنت ہر کئی دلائی گیا جاگے جگ دے کرم